السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ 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 وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ دوستو، بزرگو، بھائیو، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر آپ دے گھر وچ جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور میرا مولا کریم سن سنا کے سبنا نو میرے سمیت عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل خطیب پاکستان حضرت مولانا قاری انعام الحق فاروقی صاحب بیان فرما چکے نے، اور خطیب اسلام حضرت مولانا قاری عبدالستار شاکر صاحب بیان فرما چکے نے۔ انشاءاللہ العزیز میرے تو متصل بات خطیب اسلام، خطیب پاکستان، خطیب ابن خطیب، بڑے بڑے پیارے محسن بھائی قاری حفیظ الرحمان بلوچ صاحب الحمدللہ علمانہ فاضلانہ خطاب فرمان گے، اور تسی دیکھ رہے ہو سٹیج تے الحمدللہ دلفا فیروز نے۔ میں انشاءاللہ انہاں دے اور توڑے درمیان زیادہ دیر حیل نہیں ہونا چاہتا، چند ہی منٹ میرے بڑے پیارے بھائی ابو ولید حافظ نصیر السلام تیبی صاحب دا محبت پیار میں تے گزارش کی تھی سی، انہوں نے حکم فرمایا کچھ چند حصہ پا دیو۔ دعا کرو اللہ پاک جنہیں آئے ہو تھوڑا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بھائیو، اسلام تے کفر دی جنگ نہ ہمیشہ تو رہی ہے۔ حضرت آدم علیہ السلام دے نال شیطان بے ایمان نے متھا لایا، حضرت نوح پیغمبر دے نال حضرت نوح علیہ السلام دی قوم نے متھا لایا، حضرت موسیٰ علیہ السلام دے نال ابو جال بے ایمان نے متھا لایا، نبی پاک دے نال ابو جال بے ایمان نے متھا لایا۔ اللہ اکبر، اللہ سننا تے آنال آپ فرمان دینے میرے صحابیوں، موسیٰ نبی دے وقت دا فرعون
مر لگیا نیوں گیا میری امت دا فرعون مر لگیا بھی آکڑیا رہے ابو جہل بے ایمان غور کرنا توجہ کرنا اللہ دے قرآن تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن نا موسیٰ پیغمبر دے پیچھے جدوں فرعون دیاں فوجاں لگیاں تے اللہ پاک نے غرق کرنا چاہیا ہے پانی دے اندر ڈوبدا پیا بے ایمان کہہ لگا آمن تو ہن میں ایمان لے کے نام یعنی کہ نیوں گیا نام مر لگا نیوں گیا تے میرے پیغمبر دی امت دا فرعون ابو جہل بے ایمان نام ابو جہل اے مر لگیا نام حضرت عبداللہ ابن مسعود اندی تون تے پیر رکھیا کہنے لگا کونے کہندے نے میں عبداللہ ابن مسعود نام جرا مکے اندر توڑیاں بکریاں چراندا سان تے کرن کی لگا میں تیری تون لا لگا ہور کی کرن لگا سنیا جے خان پوریا ابو جہل کہندا ہے فرنج کرینا میری تون تھنو رگڑ کے کٹینا سر پائے ہونگے تے لوگ ویکھ کے کہن گے یہ سر اونچا محسوس ہو رہا ہے کسے چودھری دا سر پہ آئے مار کے آئے آکڑا لے بھی ختم نہیں نہ ہوئی اس بے ایمان نے ایک میٹنگ بلا لی نام کسی بن قلاب اندے گھر ایک میٹنگ بلا لیے کہ نبی پاک نو قتل کر دیتا جائے نام لوگ کہندے نے کیویں کریے ایک بڑھا جا بابا بیٹھا اندے ہاتھ وچ تسبیح نام لوگاں پوچھیا تو کونے کہن لگا میں نجد وچوں آیا ہاں جڑے نبی تو تسی تنگو اس نبی تو میں بھی بڑا پریشان تے میں بھی بڑا غمزدہ انہاں اندر بلا لیا نام اپنے کول بلا لیا نام ایک بولیا نبی پاک نو بند کر دیتا جائے دوجا بولیا نبی پاک نو بند نہ کیتا جائے سواری تے چڑھا کے پیچھے مونڈے لا دیتے جانا ابو جہل کہندا نہیں نہیں اگر بند کرو گے اتھوں بھی نکل جائے گا اگر سواری تے چڑھاؤ گے اتھوں بھی بچ جائے گا ہن کی کریے ابو جہل بے ایمان کہندا رات برات حملہ کر دیو نام نبی پاک نو راتوں رات قتل کر دیو ماذ اللہ اے ہاشمین کدے کدے کل بدلا لین گے آخر دیت راضی ہو جان گے نا اللہ اکبر اللہ اور بڑھا بیٹھا سی نا صوفی بیٹھا سی حقیقت اندر او شیطان سی بے ایمان تے مولا کہندے نے او بڑھا وچ بیٹھا ایک تسبیح سی رولدا سن کے اے گل ڈاڈی خوشی وچ بولدا بات تیری میں مردہ رہا ہاں تولدا مینوں تکلیف ڈاڈی اس نظیر دین چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دین اللہ اکبر اللہ ایک اندر ہونگال ٹھیک کیتی ہے نبی پاک نو قتل کرن دے منصوبے بنا لگانے ادھروں میرے اللہ نے بچان دے منصوبے بنا لے مکے والے آنے مارن دے منصوبے بنا لے اور یاروں جنوں رب رکھے انہوں کون چکھے نا اور ڈگ پین آسمان تو نہیں مار دے
بوٹا رزق دا جس دام ہریا ہووے انو دریا بھی کدے نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دام پھڑیا ہووے انو دریا بھی لوریاں دین دینے جنوں رب بچانا جائنا بخاری دی حدیث نام دوپہر دا ویلا میرے پیغمبر ابو جال دے جناب جان چھڑانی کیویں نام میرے پیغمبر ایک کدھر جا رہے نے دوپہر دا ویلا بخاری دی حدیث نام ابو بکر دے گھر جا رہے نے ابو بکر نو پتہ لگ گیا میرا پیغمبر آ رہا ہے اگے دوپہرے میرے پیغمبر کدے بھی نہ آنا جاندے آج خیر ہوئے محبوبہ خیر ہے آج دوپہرے آ گئے ہو آپ فرمان لگ گئے ابو بکر کلیاں گل کرنی ہے علیحدہ گل کرنی ہے ابو بکر کہنے لگا محبوبہ ایک اسماء ہے ایک حضرت عائشہ گل کرو نا میرے پیغمبر فرما رہے ہیں آپ فرما رہے ابو بکر انہاں مکے والے آنے مارن دے منصوبے بنا لانے اللہ نے آرڈر جاری کیتا ہے آج دی رات مکے نہیں نہ گزارنی ابو بکر سونا کہنے لگا محبوبہ میں کلیانو نہیں جان دینا کلے نہیں جا سکتے آپ فرما دن میرا ابو بکر میں کلا کدوں جان لگیا ہوں اللہ نے آسمان تو آرڈر جاری کیتا ہے میرا ابو بکر نال جائے گا نا اللہ اکبر اللہ ہمیں عائشہ فرما دیا نے میں کدے بھی کسے نو نہیں ویکھیا کہ خوشی وچ آنسو آ جان میرے ابے دیاں خوشی وچ اکھاں چ آنسو آ گئے نا کہ میرا نا رب نے آسماناں تے لے آئے نا رات ہو گئی ہے اینا پروگرام دے مطابق میرے پاک پیغمبر دے گھر دا محاسبہ کیتا ہے تلوارا لے کے کھڑے نے میرا نبی پریشان ہو گیا نام اللہ سونے آم اے بار تلوارا لے کے کھڑے نے اے بے ایمانہ دیا تلوارتوں کیویں بچ سکنے وام اللہ پاک فرما دینے محبوبہ پریشان نہیں نہ ہونا غم زدہ نہیں نہ ہونا جرا میں تینوں قرآن دیتا ہے او پڑھنا تیرا کم ہے انہاں نو انیا کرنا رب العالمین دا کم ہے تے میرے پیغمبر نے کتوں قرآن پڑھے ہے قرآن دا دل ہی پڑھ چڑھے ہے فرمان دے کینے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین و تاہا دیا ایتام اسولت آن عالم سورہ یاسین دیا ایتام ابتدا اندر میرا پیغمبر پڑھ لیا نام تے ساڑا بابا جی علی محمد سمسان بولے فرمان دے کینے اور مٹی دی مٹھی ایک پری پیارے نے ایتا یاسین دیاں او پڑیاں سہارے نے کافران وال سٹی انے ہو گئے سارے نے دوویں ہی کر دے نکل گئے حمد قدیر دین چوک وسندی ڈٹھی جگم دے پیر دی میرا پیغمبر ایتھوں جا رہے ہیں نام ادھر میرے پیغمبر نکلے نے سامنے کعبہ اللہ جاندہ ہے بیت اللہ جاندہ ہے نام وہ حاجیاں تو حج کرن جائے نام 40 دن رہ کے آئے نام یا 28 دن رہ کے آئے نام تیرا دل نہیں لگتا پاکستان اندر تو انا بڑیاں بہارا سن مکے بڑیاں بہارا سن مدینے تو مہینہ رہ کے آئے
تیرا دل نہ لگے تے میرے پیغمبر نے اپنی زندگی دے 53 سال کعبے دے سائے تھلے میرے پیغمبر نے گزارے سان میرے نبی دا کمیں دل چھڑتا ہے کمیں دل کردا ہے کعبۃ اللہ چھڑن تے نہ میرے پیغمبر نے یاد کر کے کعبۃ اللہ نو جفا پا لے آئے تے روئی جا رہا نے او خان پوریا میرا ایمان آندا ہے میرا دل آندا ہے جے میرے پیغمبر کعبۃ اللہ نو جفا پا کے روئے نے تے کعبۃ اللہ بھی تے روندا ہوئے گا نا میرے پیغمبر دی جدائی اندر میرے پیغمبر کہنے اب کعبۃ اللہ تینوں چھڑن تے دل تے نہیں نہ کردا پر اللہ دا ڈر آ گیا ایتھوں جانا ہی جانا ہے میرا نبی اگاں ٹردا ہے ویندے میرے پیغمبر پچھانوں نے پیر اگاں پٹیا دل میرے پیغمبر دا پچھانوں جاندا ہے ساڑا پھر بابا جی علی محمد سمسام بولے کہ سیانے بندے بیٹھے ہو جن دے نال بندے نو پیار بہتا ہوئے بندہ موڑ موڑ کی انہوں ویکھیا کردا نا تے میرے پیغمبر دی ترجمانی میرے پیغمبر دی ترجمانی میں کر دینے او موڑ موڑ کے ویندے نالے ہنجوں نے کیریاں او چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں ڈیریاں او کرسان کرساں پھر زیارت تیریاں مولا نو معلوم ہے سی اے بات تقدیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی او چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں اینا دے کنی باندھا او نیک آوازاں میں پر چنگی نہیں نکلی اولاد نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی ہن کدھر جا رہے ہیں اللہ اکبر اللہ میرا پیغمبر گھر سور وال جا رہے ہیں نام ابو بکر نال نے کدے اگے جاندے نے کدے پیچھے آ جاندے نے کدے سجے جاندے نے کدے کھبے آ جاندے نے آپ فرمان لگے اور میرا ابو بکر ایک ہی بیان کرنا ہے کدے اگے آنا ہے کدے پیچھے آنا ہے آندہ سونے میں اگے آنا خطرہ پہ جاندہ کو پیچھو نہ عملہ کر دے کو پیچھے آنا خطرہ پہ جاندہ کو اگو نہ عملہ کر دینا اللہ اکبر اللہ ہون میرا پیغمبر اگارے سور کو چلا گیا نام یارو تیانل سنے آجے میں آخری گلہ کرنا چاہنا اللہ اکبر اللہ اے مکے والے کافر میرے نبی دے پیچھے تے میرا پیغمبر تے ابو بکر گارے سور اندر داخلوں لگنے ابو بکر کہن لگا سونے ایتھے ٹھہر جاؤ نام ایتھے رام کرو نام میں نو اندر بڑھن دیو میں وینا وام اندر داخل ہوئے ساری آگارہ جناب صاف کر دیا نے سارے سوراخ اے بند کر دیتے نے نام ایک یا دو سوراخ اے باقی رہ گیا اپنیاں ایڑیاں انہاں سوراخان دے وچ رکھ دیتیاں نے محبوبہ ان آ جاؤ نام میرا نبی داخل ہو گیا گارے سور اندر ایڈی کو گارے سورے کہ بندہ کھڑا ہو کے نفل نہیں نہ پڑھ سکتا حال بتا دو بندے بیٹھ کے نفل پڑھ سکتے نے میرے نبی دا سارے گود ابو بکر صدیق دیئے اللہ پاک نے وہ خواہش پوری کر دیتی نام ابو بکر صدیق دی کیڑی خواہش ناظر الہ فاج رسول اللہ محبوبہ چہرہ تھوڑا ہوئے اکھا میری آنا محبوبہ میں تنو ویندہ رواں میں اکھا بھی کوئی نہ محبوبہ تھکا بھی کوئی نہ اللہ اکبر اللہ وہ سونا چہرہ میرے پیغمبر دا کنہ کو سونا چہرہ وہ سمرہ دے بیٹے
جابر بیان سنایا سی چنوں سی چودویں چن جو بن وچ آیا سی اور تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی میرے چن ود نہیں ہو چنا تیری چاننی او ایک چن تو دوجا چن میرا پیر جی اینا دعا تے لائی میں ڈاڈی نظیر جی اینا دعا والویکھا دوبارہ اینا دعا جو ود کی دی چاننی اے سوچ کے میرے دل اندر فوراں آ گیا خیالے اپنے میں پیر دا جد ویکھیا جمالے اے سوچ کے میرے دل اندر آ گیا خیالے کہ تینوں یہ ملی ہے چنا میرے چنو چاننی پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی اللہ اکبر اللہ کلم حق دی مکا دیے نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نام اینا دی گو دے نام سار میرے پیغمبر دام ساپ ڈنگ مارے آئے نام ساپ ڈنگ مارے آئے لات حلائی نہیں ہے کہ نبی پاک دی نیند نہ خراب ہو جائے نا تے آنسوانوں کون روک سکتا سی گرم گرم آنسوں میرے پاک پیغمبر دے پاک چہرے تے پیغانے پاک چہرے تے میرا نبی نیند تو بیدار ہو گیا نام ابو بکر خیر کیوں رو رہے ہو میں ابو بام ساپ ڈنگ مارے میں صدقے جاوام میرے پاک پیغمبر دام لوہا بھی بابرکت میرے نبی دام پسینہ بھی بابرکت میرے نبی دے وال بھی بابرکت اے لگ موضوع نا میرے پاک پیغمبر فرمان دینے ابو بکر ایڈی میرے قریب کرنا میرے قریب کرنا میرے پیغمبر اپنا لواب مبارک اپنا تھک مبارک اے لاندے گانے اللہ شفاوہ تا کردہ گیا اے مکے والے کافر دروازے تے کھڑے ہو گانے ابو بکر کہہ لگا سونے اے دروازے تے آ گانے انہاں نے ہوں کے ویکھیا آپا نظر آ جانا ہے آپا پکڑے جانا آپ فرماندن ابو بکر لا تحزن ان اللہ مانا اللہ ساڑے نالے جنہوں رب رکھے انہوں کون چکھے نا اللہ نے کیویں بچایا نام گار دے بھوے کے بندے کھڑے نے تلوارہ لے کے کھڑے نے سوٹے لے کے کھڑے نے نیزے لے کے کھڑے نے نام اللہ نے کیویں بچایا ہے اب چاندہ مرصوبہ سن چند شیر سن گل بھک گئی ہے نا میرا اوے اللہ بچاون دا ہونا ٹنگ بنایا ہے اوے اللہ بچاون دا ہونا ٹنگ بنایا ہے غار دے بھوے ککر چاڑ اگایا ہے کبوتران دے جھوڑے تائیں آڈر فرمایا ہے آلنا بناؤ خاطر میرے بشیر دین چوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی اور مکڑی نو حکم دیتا تان دے می جالا تم اور تین دن آپ تائیں فوجی بنا لے تم پاک نبی دا اے تھے رہنا رکھوالا تم چاہتنا اندر جاوے کسے بھی شریر دین چوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی او تین دن سونے پیچھے غار نو چھوڑے آم
काने वाला जाला नाल हत्थां दे तोड़िया कबूतरां नूं आर्डर दिता उड़ जा जोड़िया हरम विच हमद करो रब्बे कदीर दी हालती बोलियो नाम अर्जा सुनाइया ने पाक नबी ने साथों खिदमता कराइया ने और करो माफ अगर कर होया खताइया ने किस्मत ओ साडी गईया फलका नू चीर दी और सदके मैं जावा वडिया हिकमता वालिया और सदके मैं जावा वडिया हिकमता वालिया किसे महल किसे किला बना लिया तू जाले दे किले अंदर नबी बचा लिया समझ नहीं आउंदी कोई तेरी तदबीर दी चौक वसेंदी डिठी जगां दे पीर दी फमा तो